ناظر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ صبح بخیر جناب، صبح دا سلام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تسی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ صبح بخیر، صبح دا آغاز ہو چکا ہے جناب، بالکل اکھاں کھولو۔ صبح دی چہچہاٹ، چڑیاں دی چہچہاٹ اور پرندیاں دی بولیاں جناب سماعت کرو، اور اس توں علاوہ جناب صبح صبح جیہڑی فضا دے اندر پر نور جناب ہواواں نیں، پر نور فضاواں نیں جناب، انہاں دا لطف اندوز ہووو اس توں۔ اور صبح ہو چکی ہے جناب، صبح بخیر لے کے پروگرام میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے کہ تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ جناب، صبح دا پروگرام روزانہ پاکستانی ٹائم دے مطابق میں 8 وجے لے کے تہاڈی خدمت وچ حاضر ہونا واں۔ ایہہ پنجابی براڈ تے جناب گلاں باتاں ہمیشہ دی طرح کچھ رسماں دیاں، کوئی رواجاں دیاں، کوئی ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی گلاں ہڈ بیتیاں، کچھ گلاں جگ بیتیاں، کچھ تیریاں گلاں تے کچھ میریاں گلاں جناب ہونیاں نیں۔ جیہڑے لوگ وی ڈرائیونگ کر رہے ہوسن جناب اس دھند دے اندر، انہاں نوں میری طرف گزارش ہے کہ جناب ڈرائیونگ بالکل سوچ وچار نال کرنی ہے، کیونکہ دھند دا موسم ہے اور مٹھے دیر نال پہنچو، لیکن خیریت نال تے عافیت نال اپنی منزل مقصود تے پہنچ جاؤ۔ اور جیہڑے لوگ ڈرائیونگ دے دوران میری براڈ سن رہے ہوسن جناب، انہاں نوں گزارش ہے کہ اوہ ڈرائیونگ دے دوران میری براڈ نہ سنن۔ پاکستان دے اندر شدید دھند پے رہی ہے۔ پاکستان دے اندر جیہڑی جناب موٹر وے ہے، اوہدے اتے خاص کر زیادہ احتیاط نال جناب اپنیاں گڈیاں چلانیاں نیں۔ صبح ہو چکی ہے جناب۔ تہاڈا صبح دا آغاز کس طریقے ہویا؟ ساڈا صبح دا آغاز ہمیشہ دی طرح اج وی الحمدللہ مسکراون نال ہویا۔ اور تہاڈا صبح دا آغاز کس طریقے ہویا جناب، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ تے یقیناً تسی صبح اٹھ گئے ہونے ہو، کیونکہ جنہاں نے سفر کرنا ہووے، جنہاں نے اپنیاں منزلاں دی طرف گامزن ہونا ہووے، اوہ صبح صبح ہی اٹھدے نیں اور صبح صبح اپنے معاملات جیہڑے نیں اوہ سمیٹ لیندے نیں۔ بعض اوقات پنڈاں تھاواں دے اتے تے صبح جیہڑی ہے بہت جلد ہو جاندی ہے، لیکن شہراں دے اندر صبح ذرا لیٹ ہوندی ہے۔ اوہ اس واسطے کہ شہراں دے اندر جیہڑے لوگ نیں اوہ رات گئے تیکر جناب اپنے کم وچ مصروف رہندے نیں۔ ایہہ لوگ جیہڑے ساڈے پنڈاں تھاواں والے نیں، ایہہ انجوائے کرن واسطے ویسے شہر جاندے نیں، حالانکہ شہر والے جیہڑے لوگ، شہراں دے لوگ نیں، اوہ اپنی انٹرٹین واسطے یا اپنے تھوڑا جیہا ماحول بدلن واسطے پنڈاں دا رخ کردے نیں۔ ایتھے فضاواں وی پر نور، پر فضا جیہڑی بہاراں ہوندیاں نیں، اوہ وی ہے نیں۔ اور ساڈی جیہڑی پنڈاں تھاواں والیاں دی صبح ہے، ایہہ بڑی خوبصورت صبح ہوندی۔ سانوں جیہڑی آب و ہوا ہے تازہ ترین، اور اللہ دا شکر ادا کرو کہ اللہ پاک نے سانوں ایہہ تازہ ترین ہواواں دے نال اور تازہ ترین موسماں دے نال اللہ پاک نے سانوں نوازیا۔ جناب، صبح ہو چکی ہے، صبح دا آغاز کریے اللہ دے بابرکت نام توں، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، صبح ہو چکی ہے، صبح دا آغاز اللہ دے بابرکت نام توں، تے انشاءاللہ تعالیٰ اس توں بعد ساڈیاں گلاں باتاں کافی ساریاں ہن۔ تصور علی وی جیہڑے نیں، ایہہ مسجد وچوں جناب واپس آ چکے نیں پڑھ کے، تے ایہہ میرے نال ہی نیں۔ آ جا، اس پاسے آ جا، ایہنوں تھوڑا جیہا پراں نوں کر، اوہدا تھوڑا جیہا منہ ایہنوں گھما، تھوڑا جیہا بس معمولی جیہا۔ تھوڑی کرسی پرے کر لے نا، بندہ آپ ویکھ لیندا مینوں کی کرنا چاہیدا میرے نال۔ جناب، کہ جیہڑے احباب ساڈی براڈ تے آ رہے ہو جناب، تہانوں جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھنے آں، تے جیہڑے بعد وچ براڈ ویکھسن انہاں نوں وی جناب جی آیاں نوں، خوش آمدید۔ کمنٹ باکس کر کے اپنے ہوون دا ضرور احساس دینا کہ کون کون لوگ سانوں کیہڑی کیہڑی جگہ توں ویکھ رہے نیں۔ ہن آ جا ایتھے۔ جناب تصور علی صاحب جیہڑے نیں اوہ آ گئے، ایتھے پاسے رکھ، ایتھے رکھ دے۔ جناب اوہ پڑھ کے آ گئے نیں، دوسرے مسجد چ ہو کے آ گئے نیں۔ صبح صبح جیہڑے مسجداں دا ہوندا ساڈا نظارہ پنڈاں تھاواں دا، ایہہ وی بڑا دیدنی ہوندا ہے۔ صبح صبح جناب جیہڑے بچے نیں، ایہہ مسجد وچ پڑھ کے آ جاندے نیں۔ ایہہ ویکھو جناب، صبح بخیر آکھو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ صبح بخیر۔ صبح بخیر تمام احباب نوں۔ جناب تصور علی صاحب نوں تسی ویکھ لیا، ایہہ جناب صبح صبح مسجد وچوں پڑھ کے واپس آ گئے نیں۔ سب توں پہلے اج جناب تشریف فرما ہوئے نیں بھائی محمد غلام علی صاحب۔ غلام علی بگیانہ صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں تہانوں جناب۔ صبح بخیر، صبح دا سلام تہاڈے تک پہنچ گیا۔ تہاڈی صبح دا انداز کی ہوندا جناب، صبح کس طریقے ہوندی ہے؟ ضرور لکھ کے سینڈ کر دینا، براڈ نوں لائک کر دینا۔ بے پناہ شکریہ تہاڈا۔ جتنے کہ احباب میری براڈ تے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ اور جیہڑے لوگ جناب بعد وچ براڈ ویکھسن، انہاں دا وی بے پناہ شکریہ۔ تہاڈے میسج میرے تکر کوئی نہیں پہنچ رہے۔ مینوں بگیانہ صاحب the message پہنچیا۔ سب توں پہلے جناب ساڈے نال آئے نیں بگیانہ صاحب، غلام علی بگیانہ صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ میں صبح دا جناب سلام پیش کردا تہانوں۔ صبح کس انداز نال ہوئی ہے۔ ساڈے جیہڑے پنڈاں تھاواں دی جیہڑی صبح ہوندی، بڑی خوبصورت صبح ہوندی ہے۔ صبح صبح بچیاں نوں ساجھرے اٹھنا، ساجھرے مطلب ساجھرے توں مراد اذان توں پہلے اٹھ جانا، بچیاں نے مسجد جانا، مسجد وچ واپس آنا اور بچیاں دا مسجد جانا تے مسجد وچوں نکل رہیا ہونا، ایہہ اک دیدنی ہوندا ہے جناب۔ اور صبح دی جیہڑی فضاواں نیں، کیونکہ چڑی چوکدی نال جو ٹرے پاندھی، پئیاں ددھاں وچ مدھانیاں نیں، لئیاں کڈھ ہرنالیاں ہالیاں نیں، سیاں بھوئیں نوں جنہاں نے لانیاں نیں۔ اور خیر، ہن اوہ تاں ماحول نہیں رہ گیا۔ ہن تاں جیہڑے بیل ہن، جیہڑے کہ مطلب جیہدے اتے ہل جوتے جاندے ہن، اوہ انہاں دی جگہ تے ٹریکٹراں نے لے لئی۔ لیکن صبح اجے وی پنڈاں تھاواں دی اوسے طریقے ہی ہوندی ہے، جلدی اٹھ جانا تے جلدی جناب اپنے معاملات دی طرف توجہ کر لینی۔ تے تہاڈی صبح کس طریقے ہوندی، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ بے حد شکریہ جناب تہاڈا۔ جیہڑے لوک میری براڈ تے ہو، براڈ نوں لائک کر دینا۔ تہانوں اللہ پاک دارین دی خوشیاں عطا کرے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ صبح بخیر جناب، صبح دا پروگرام تسی ویکھ رہے ہو۔ دو چار شعر وی میرے کول نیں اور میں اوہ وی تہاڈے نال شامل کرنے نیں۔ تے انشاءاللہ تعالیٰ امید کردا کہ تسی خیر و عافیت نال ہوسو۔ تصور علی صاحب میرے نال آئے نیں، انہاں کول کچھ سندے ہاں تے انہاں نوں تاکہ سبق وی یاد ہو جاوے اور سانوں وی صبح صبح انہاں نال ملاقات وی تہاڈی ہو جاوے۔ تصور علی، مڈھ توں لگ کے سارے جتنا کہ یاد ہے سنا دے۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: وما أرسلناك إلا رحمة للعالمين. أنا مدينة العلم وعلي بابها. الحسين مني وأنا من الحسين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم وصل عليه۔ وصل عليه. ناد عليا مظهر العجائب، تجدهن لك في النوائب، كل هم وغم سينجلي بعظمتك الله، بنبوتك يا محمد، وبولايتك يا علي، يا علي، يا علي، أدركني ولا تتركني في سبيل الله. بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ ابوبکر صدیق پر صداقت کو ناز ہے، ابوبکر صدیق پر صداقت کو ناز ہے، عمر فاروق پر عدالت کو ناز ہے، عثمان غنی پر شرافت کو ناز ہے، مولا علی شیر خدا پر شجاعت کو ناز ہے، حسین ابن علی پر شہادت کو ناز ہے۔ حسین ابن علی اتے شہادت ناز کردی اے، عبادت ناز کردی اے، امامت ناز کردی ہے۔ حسین ابن علی عاشقی دی انتہا کیتی۔ انتہا کیتی۔ انتہا کیتی۔ حسین اتے میرے رب دی مشیت ناز کردی ہے۔ حسین ابن علی عظمت ودھائی ابن آدم دی۔ حسین ابن علی اتے سیادت ناز کردی ہے۔ حسین ابن علی دسیا جیویں قرآن دا پڑھنا، حسین ابن علی اتے تلاوت ناز کردی ہے۔ حسین ابن علی واحد بہادر ایس دنیا دا، حسین ابن علی اتے شجاعت ناز کردی ہے۔ حسینی فکر شالا میرے رگ رگ وچ ملام ہووے۔ جی، اگے پڑھو۔ شعر۔ چھڈ دیو، ہاں جی۔ شعر پڑھاں؟ غلام علی۔ غلام علی، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں، خوش آمدید۔ تسی جناب براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ تصور علی صاحب کولوں تسی سن رہے ہو، میں اینوں ذرا نال نال سکھا وی رہیا کہ تاکہ ایہہ جناب پڑھن دے قابل ہو جاوے۔ اللہ پاک اس بچے نوں سلامت رکھے اور ایہدے صدقے تہاڈے بچیاں نوں سلامت رکھے اور انہاں دے صدقے پورے پاکستان دے بچیاں نوں اللہ پاک سلامت رکھے اور نیک بناوے، اپنے ماں باپ واسطے ذریعہ نجات بناوے جناب۔ دستار مصطفیٰ کی امینہ ہے فاطمہ، عصمت کا تو جہاں میں امینہ ہے فاطمہ۔ تاریخ کہہ رہی۔ کی پڑھوں؟ عصمت کا دو جہاں میں خزینہ ہے فاطمہ۔ تاریخ کہہ رہی ہے۔ تاریخ کہہ رہی ہے بیٹوں کے باوجود، تاریخ کہہ رہی ہے بیٹوں کے باوجود، سرور کی تو اولاد نرینہ ہے فاطمہ۔ اور اس گھر کی عظمتوں کا بھلا کیا بیان ہو، جس گھر کی 4 سالہ سکینہ ہے فاطمہ۔ بے حد شکریہ جناب، صبح بخیر جناب۔ جتنے کو احباب تشریف لے کے آ رہے ہو، تہاڈی صبح دا آغاز بڑا خوبصورت ہو گیا ہونا ہے۔ جناب کی آکھدے پئے نیں؟ بابا بہت پیارے ہو مین۔ ایہہ کون نیں جناب؟ میں انہاں دے میسج شامل کر لواں، اک منٹ دا صبر۔ انہاں نوں ہو کے بہہ۔ باپ بیٹا پیارے ہو۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ شارٹ فوڈز، شارٹ فوڈز، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ صبح بخیر، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، تسی تندرست رہو، توانا رہو، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی دن دگنی تے رات چوگنی اللہ کریم تہانوں ترقی دیوے۔ جناب محترم بھائی محمد فیاض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ اسی جی بالکل خیریت نال ہیں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ براڈ نوں لائک کر دینا جیہڑے لوگ نویں آ رہے ہو۔ آج تو تصور علی بھی آیا ہے۔ بالکل جناب، اج تصور علی نوں مسجد دے وچوں جلدی چھٹی ہو گئی اور اوہدی وجہ نال ایہہ جناب ساڈے کول اج موقع مل گیا تصور علی نوں، تے اوہ ساڈے تکر پہنچ گئے نیں۔ جیہڑے انہاں نوں شعر یاد نیں، انہاں نے تہانوں سنانے نیں۔ بابا بلھے شاہ دے شعر یاد نیں انہاں نوں، یا کہ جیہڑے وی شعر ناصر شاہ صاحب دے ہے نیں کچھ شعر؟ تے اوہ سناؤ فیر تسی شعر، جیہڑے تہانوں یاد نیں، اوہ سناؤ۔ پہلے سناؤ۔ جی جی، کی؟ پہلے تسی سناؤ۔ اچھا، میں ٹھیک ہاں، توں سنا۔ تصور علی سنا۔ صبح بخیر جناب، تہاڈی صبح دا آغاز کس طریقے ہوندا؟ اپنے بچیاں دے نال، اپنے پیار کرن والیاں دے نال جناب، تسی اپنے بیٹیاں دے نال، بیٹیاں دے نال ڈھیر ساریاں محبتاں کرو۔ صبح صبح اٹھ کے انہاں نوں تے جناب اگر اچھے نگاہاں نال ویکھدے ہو، اگر انہاں دے نال پیار محبت کردے ہو، تے اوہ تہاڈے آون والا مستقبل ہے۔ اگر تہاڈا مستقبل محفوظ ہو گیا تے سمجھ لو کہ تسی بہت بڑی کمائی کر لئی۔ My new subscriber, اللہ حافظ۔ جی، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تسی اس چینل نوں سبسکرائب کیتا اور تسی چلے وی جا رہے ہو، جا وی رہے ہو۔ بہرحال تہانوں اپنا کم ہونا، کیونکہ صبح صبح the time ہے، صبح بخیر اسی آکھن واسطے آ جانے ہاں۔ محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور جتنے کہ احباب میری براڈ تے آ رہے ہو جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ جی بالکل جی، اللہ حافظ۔ تسی اگر اپنا کوئی کم کرنا ہے تے ضرور کر سکدے ہو۔ باقی ساڈا تے جناب ایہی معاملہ۔ تصور کول شعر سننے نیں اج، تسی تصور کول سنو گے، انشاءاللہ تعالیٰ محظوظ ہو جاؤ گے۔ صبح صبح دا جیہڑا آغاز ہے، صبح دا آغاز اچھا ہو جانا۔ جیہڑے شریف لوگ نیں نا، شریف لوگ، انہاں نوں دنیا دے وچ اگر کوئی خوبصورت کوئی چیز لگدی ہے تے انہاں نوں اپنے بال، بیوی، بچے لگدے نیں شریف لوگاں نوں۔ تے فیر چاہیدا ہے نا انہاں دے نال جناب اس طریقے دا معاملات کرن کہ انہاں دی صبح وی خوبصورت ہو جاوے۔ بعض اوقات میں گھراں وچ ویکھے نیں۔ فیاض عطاری، ہیلو جی، وعلیکم السلام جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ تہانوں اسی صبح بخیر آکھنے آں جناب۔ تہاڈی صبح دا آغاز ہو گیا، الحمدللہ ہو گیا ہونا ہے۔ اور گھر دے وچ چاہیدا ہے کہ وڈیاں نوں چاہیدا ہے کہ اپنے بچیاں دے نال، بیوی دے نال اور اپنے عزیز و اقارب دے نال جناب جیہڑی صبح صبح ہے، صبح دا آغاز ہے، ایہہ بڑا خوبصورت طریقے نال اوہ جناب کرن، تاکہ انہاں دا جیہڑا سارا دن ہے اوہ خوبصورت گزر جاوے۔ اگر کوئی ہوندا وی ہے، کوئی غصہ ہوندا ہے، کوئی ہوندا معاملہ، تے صبح صبح نہیں۔ ایہدا ٹائم کوئی فکس رکھو، غصے کرن the time کوئی ہور ہوندا وے، لیکن زیادہ تر غصہ کرنا وی نہیں چاہیدا۔ غصہ جیہڑا ہے اوہ انسان دا دشمن ہے، انسان دی عقل نوں اس طریقے ہی کھا جاندا جس طریقے سکی لکڑی نوں جناب اگ کھا جاندی۔ اس واسطے جیہڑا غصہ ہے نا جی، اوہ بالکل برداشت نہیں ہے اور غصہ کرنا وی نہیں چاہیدا۔ جناب اسرار سعید آفیشل، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے جناب، صبح بخیر، السلام علیکم آکھدے پئے نیں۔ وعلیکم السلام اسرار بھائی، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ تہانوں صبح بخیر، اللہ کریم تہانوں دارین دیاں خوشیاں دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ۔ تصور علی کول دو چار شعر سنیے، تسی سن کے جانا، بہت لطف اندوز ہووو گے انشاءاللہ تعالیٰ۔ جی تصور علی۔ نورو نور ہو جائے گا جسم تیرا۔ واہ۔ روشن نور دے نال توں چیسٹ کر لے۔ واہ، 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 واہ۔ نورو نور ہو جائے گا جسم تیرا۔ واہ۔ روشن نور دے نال توں چیسٹ کر لے۔ واہ۔ چنگیاں نال توں دوستی رکھ اپنی۔ واہ۔ بخت سارے زمانے توں بیسٹ کر لے۔ بیسٹ کر لے، واہ۔ نقش قدم حضور دا نقش کر کے۔ واہ۔ پاس سارے توں عشق دے ٹیسٹ کر لے۔ ناصر عشق رسول دے قافلے وچ بھیڑا دل نوں ذرا توں ایڈجسٹ کر لے۔ ہائے ہائے، کیا کہنے بھائی، واہ، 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 سلامت میرا بچہ، سلامت۔ جناب، دوبارہ شعر پڑھو، دوبارہ۔ کمال ہو گیا جناب، تصور علی نے بڑا خوبصورت شعر پڑھیا ہے۔ اور اسرار سعید آکھدے پئے نیں آمین۔ جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ محمد فیاض عطاری صاحب جناب سانوں داد دے رہے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ تصور علی، دوبارہ شعر پڑھو۔ نورو نور ہو جائے گا جسم تیرا۔ واہ۔ روشن نور دے نال توں چیسٹ کر لے۔ کمال۔ چنگیاں نال توں دوستی رکھ اپنی۔ بخت سارے زمانے توں بیسٹ کر لے۔ واہ۔ نقش قدم حضور دا نقش کر کے۔ واہ واہ۔ سارے پاس توں عشق دے ٹیسٹ کر لے۔ ناصر عشق رسول دے قافلے وچ بھیڑے دل نوں ذرا ایڈجسٹ کر لے۔ بھیڑے دل نوں ذرا ایڈجسٹ کر لے۔ اے جناب، بے حد شکریہ تہاڈا، تسی داد دے رہے ہو، تسی داد دے رہے ہو تے میرے بچے دا جیہڑا نا مزید جیہڑا ہے کانفیڈنس ودھے گا تہاڈی داد دیون نال۔ تہاڈا بے پناہ، سعید بھائی، تہاڈا بے پناہ شکریہ، ماشاءاللہ دی داد دے رہے نیں۔ اور محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی بہت زیادہ داد نال نواز رہے ہو۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں تندرست رکھے، توانا رکھے، خوش باش رکھے۔ صبح دا آغاز بچیاں دے نال بڑی خوبصورت مسکراہٹ نال کرنا چاہیدا ہے۔ ہوندے نیں، غصہ وی انسان نوں ہوندا وے۔ اک شعر ہور آپاں تصور علی کول سندے ہاں، تسی اوہ شعر سنو، اس توں بعد میں تہاڈے نال کچھ گل بات وی سانجھی کردا جی۔ میرے عرب شریف دے چن ورگا۔ واہ۔ کوئی صاحب جمال نہیں ہو سکدا۔ میرے عرب شریف دے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکدا۔ واہ۔ بلکہ سارے زمانے دے شاعراں دا۔ بلکہ سارے زمانے دے شاعراں دا۔ ایڈا سوہنا خیال نہیں ہو سکدا۔ اوندا ثانی ایس کائنات اندر۔ واہ۔ کوئی مائی دا لال نہیں ہو سکدا۔ ناصر اوندی مثال تے ہک پاسے پیدا دوجا بلال نہیں ہو بلال نہیں ہو سکدا۔ واہ جی واہ جی واہ، کمال ہو گیا۔ ناصر اوہدی مثال تے ہک پاسے دوجا کوئی بلال نہیں ہو سکدا۔ اک بلال دی شان میں شعر سناواں؟ سناؤ۔ کہ حال تھلے تے کال اتے، نبی دا حسن و جمال اتے، واہ عشقا تیری ادا توں صدقے جو کعبہ تھلے بلال اتے۔ واہ عشقا تیری ادا توں صدقے جو کعبہ تھلے بلال اتے۔ اور بلال کون ہے کہ بھاویں 90,000 دی 1 کلو گوشت ورگے کدے نہیں دال ہوندی، تے کاں کاں اے لکھ پیا ٹل لاوے، ہنس ورگی اوہدی نہیں چال ہوندی۔ جے عشق پچھدا ذاتاں، تے کی اج بلال بلال ہوندی؟ جے عشق پچھدا ذاتاں، نہ اج بلال بلال ہوندی۔ اوئے دنیا کوئی نہ کوئی تے لبھ لیندی، جے میرے سوہنے دی کوئی مثال ہوندی۔ جناب محترم، اسی اپنے بال بچیاں نوں اس کم دے نیڑے لے کے آنا ہے۔ سینہ بسینہ وی جیہڑی تربیت ہوندی ہے نا، تربیت دی کمی۔ محمد ایان عطاری صاحب، جناب جی آیاں نوں، خوش آمدید۔ میرا پیارا بیٹا، چھوٹا جیہا کیوٹ جیہا بچہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میں بالکل خیریت نال میرے بیٹے، اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو۔ تہاڈی صبح دا آغاز مسکراون نال ہوندا ہے۔ تہاڈی صبح دا آغاز کس طریقے ہوندا ہے جناب، ضرور دس دینا۔ اور میں محمد ایان، جیہڑے نیں ساڈے پیارے بچے نیں، انہاں دے والدین نوں ایہہ گل ضرور کرساں کہ صبح دا آغاز جیہڑا اپنے بچیاں دے نال مسکراہٹ توں شروع کیتا کرو۔ کوئی وی اک اچھی گل جے اگر تسی اپنے بچیاں نوں صبح دے ٹائم سمجھاندے ہو تے جناب اوہدا جیہڑا تاثیر ہے انہاں دی عمر بھر رہندا جناب۔ اپنے بچیاں نوں جناب اوہ گلاں سکھاؤ جیہڑے انہاں واسطے اگے چل کے فائدہ مند ثابت ہوون۔ تے تصور علی کول اک ہور شعر سندے آں جناب، تسی ساڈے نال ہی رہو جی۔ بسم اللہ۔ ایک اور۔ نماز سے، جی بالکل جی، نماز بہت ہی، بہت ہی اعلیٰ عبادت ہے اور بڑی اچھی بات ہے جی، نماز نال ہوندا ہے۔ میں نماز توں پہلے اسی جاگنا ہوندا ہے، اسی تے نماز توں پہلے جاگ رہے ہاں۔ اسی اپنی روٹین دے مطابق فیر تہاڈے تے سوال کردے نیں بھئی نماز توں پہلے کیویں صبح ہوندی۔ ساڈی جیہڑی صبح ہوندی، نماز توں پہلے والی صبح جیہڑی ہوندی، اوہ ساڈی مسکراون نال ہوندی۔ اس توں بعد جیہڑی نماز دے معاملات، کھان پین they معاملات، باقی جیہڑے معاملات نیں، اوہ ساڈے بعد وچ ہوندے نیں۔ مسکرا کے اسی جناب سارے بچیاں دے نال اور اپنے جیہڑے مسکراہٹ توں اسی اپنی آغاز کردے ہاں جی۔ بسم اللہ کرو جی، اک شعر پڑھو ہور، تصور علی خان جی، اتوں ویکھ کے پڑھو۔ اکھ دا مٹکا بھرنا چاہنا۔ واہ۔ دید حضور دی کرنا چاہنا۔ یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ یا رب خواہش پوری کر دے۔ شہر مدینے۔ نصیر اپنی کوشش نہیں کام آتی، بلاتے ہیں خود تاجدارِ مدینہ۔ جے مقدراں چ پھیر کوئی نہیں، تے پدھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تے دیر کوئی نہیں۔ ہن اک شعر تسی پڑھنا، اک میں پڑھیا کرنا، ٹھیک ہے جناب؟ ماشاءاللہ جناب، تسی سانوں داد دے رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، خوش باش رکھے، تے تسی ہمیشہ ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ صبح ہو چکی ہے جناب، صبح بخیر۔ اور جیہڑے لوگ جناب تشریف فرما ہو رہے ہو، تہانوں ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ براڈ لائک کر دینا۔ جتنے کہ احباب نویں آ رہے ہو جناب، تہانوں گزارش ہے چینل نوں سبسکرائب کر لینا۔ اور تصور علی کول شعر سندے ہاں جناب۔ جی بسم اللہ۔ صبح وی ضروری ہے تے شام وی ضروری ہے۔ واہ۔ ساقی وی ضروری ہے تے جام وی ضروری ہے۔ ناصر اس جگ وچ رب نوں مناؤن لئی درود وی ضروری ہے، سلام وی ضروری ہے۔ بھائی واہ، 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 کمال ہو گیا۔ صبح وی ضروری ہے تے شام وی ضروری ہے، ساقی وی ضروری ہے تے جام وی ضروری ہے۔ ناصر اس جگ وچ رب نوں منان لئی درود وی ضروری ہے، سلام وی ضروری ہے، کیونکہ جیڈا تیز درود سلام پہنچے، ایڈا کوئی وی فون یا فیکس کوئی نہیں۔ ناصر شاہ سرکار دے نام باجھوں ہو سکدا قطعاً ریلیکس کوئی نہیں۔ تے بل ٹوکن ٹیکس وصول ویکھو، ہولی ہولی ہر چیز تے لگ رہے نیں۔ بس رہ گیا ذکر مصطفیٰ باقی، لا سکدا جیہدے تے ٹیکس کوئی نہیں۔ اور تینوں ہر مشکل دا حل دساں، دن رات درود توں پڑھیا کر، سدا نعت نبی دی سندا رہو، گانے تے کن نہ دھریا کر۔ جدوں سنے اذان تاں مسجد آ، نہ سینمے بھج بھج وڑیا کر۔ علی خضر جدوں منکر آن ڈراوی، وت حیدر حیدر کریا کر۔ علی خضر جدوں منکر آن ڈراوی، وت حیدر حیدر کریا کر۔ احسان علی آئے نیں جناب عمان توں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال ہے؟ صبح بخیر۔ جناب تہانوں وی صبح بخیر، اور میری دعا ہے کہ اللہ کریم تہاڈا اج دا دن وی بہت خوبصورت بناوے اور اس دن دی خوبصورتی قیامت تک جناب قائم رہوے، تہاڈی خوبصورتی، اور ایہہ تہانوں اللہ کریم ہمیشہ سلامت رکھے۔ احسان بھائی، بے حد شکریہ۔ ساڈے نال تصور علی نیں اور جناب سانوں اج شعراں دے نال محظوظ فرما رہے نیں۔ اگلا شعر پڑھو جی تصور علی صاحب۔ توں محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے۔ واہ۔ توں ڈیوا بال کے رکھ چا ہوا جانے خدا جانے۔ ایہہ پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی، دعا شاکر توں منگی رکھ، دعا جانے خدا جانے۔ بالکل جناب، تسی شاکر شجاع آبادی بہت بڑی ہستی نیں، سرائیکستان دا بہت بڑا نام شاکر شجاع آبادی۔ میں اوہدے سلوٹ پیش کرنا، اگر مینوں کدے ملن دا موقع مل گیا تے میں انہاں دے قدم چمنے نیں جناب۔ اتنا وڈا نام، شاکر شجاع آبادی، بہت بڑا نام، اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ اوہ آکھدے پئے نیں، توں محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا ہوا جانے خدا جانے، ایہہ پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی، دعا شاکر توں منگی رکھ، دعا جانے خدا جانے۔ بالکل جناب، محنت کرن والیاں نوں کدی وی ہار نہیں آندی اور سوچن والیاں نوں جناب اوہ محنت نہیں کر سکدے۔ اپنی منزل دی طرف بے شک آہستہ آہستہ چلو، لیکن چلدے جانا چاہیدا ہے۔ اک نہ اک دن منزل نے آ کے تہاڈے قدم ضرور چمنے نیں۔ تصور کی بھی کیا بات ہے بھائی جان، تصور کمال کر رہے۔ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی تصور علی نوں داد دے رہے ہو، تصور علی دا کانفیڈنس لیول مزید بڑھے گا تہاڈی داد دیون نال۔ جیہڑے بچے ہوندے نیں، بچیاں نال کدی مذاق نال وی انہاں نوں غلط گل نہیں کرنی چاہیدی، کیونکہ بچے نوں مذاق نہیں پتہ لگدا کہ مذاق ہو رہیا یا میرے نال سیریس گل ہو رہی۔ اس واسطے اپنے بچیاں نوں کدی مزاحیہ طور تے وی تسی جناب انہاں نوں، بعض اوقات کہہ دیندے نیں کہ توں تے انج اے، مذاق وچ کہہ دیندے نیں، بچہ رونا شروع کر دیندا کہ مینوں انج کیوں انہاں نے کہیا۔ حالانکہ بچہ اوہنوں سیریس سمجھ رہیا ہوندا کہ میرے نال ایہہ سیریس گل ہوئی، کیونکہ بچے نوں نہیں پتہ کہ مذاق کی ہوندا اے۔ تے بعد وچ پتہ چلدا جدوں بندہ وڈا ہوندا اے تے اپنیاں غلطیاں نوں ٹالن دا جیہڑا صحیح طریقہ کار اوہ اے کہ میں تے مذاق کیتا سی۔ اگلے دی عزت نفس نال کھلواڑ کر کے یا اوہدی جیہڑی سیلف رسپیکٹ اے اوہدے نال کھیل کے اس توں بعد کہہ دینا کہ میں تے مذاق کیتا سی۔ ایہہ ہرگز بچیاں نوں نہیں پتہ ہوندا کہ مذاق کی سیریس اے۔ اگلے شعر دی طرف چلدے ہاں، تصور علی کول اگلا شعر سندے ہاں۔ تساں سنانا اے۔ جناب، میں وی سناواں گا تہانوں شعر۔ سناؤ، اک میں سنانا، اک اک میں سناواں تے اک تسی سنانا۔ چل ٹھیک اے جی، میں سنائینا۔ فکر دا سجھ ابھردا اے۔ شاکر شجاع آبادی تساں شعر سنایا نا کہ توں محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا ہوا جانے خدا جانے، ایہہ پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی، دعا شاکر توں منگی رکھ، دعا جانے خدا جانے۔ بالکل جناب، دعا منگنی چاہیدی، دعا قبول ہو جاندی، اللہ پاک قبول فرما لیندے نیں۔ اگر قبول نہ ہووے تے جناب اوہ محفوظ کر لئی جاندی اے، اوہ تہانوں جناب بعد وچ فیر اوہ کم دیوے گی۔ بالکل جناب ایسے طریقے۔ تے مینوں آکھدے پئے نیں اک شعر تسی سنانا، اک میں سنانا۔ میں جی شعر سنا دینا تصور علی خان۔ میرا اک شعر اس طریقے دا، شاکر شجاع آبادی دا لکھیا ہویا شعر اے۔ آپ فرمائندے نیں کہ فکر دا سجھ ابھردا اے، سچیندیاں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اج کل گلیندیاں شام تھی ویندی۔ انہاں دے بال ساری رات روندن، بکھ توں سمدے نہیں۔ جنہاں دی کہیں دے بالاں کوں کھڈیندیاں شام تھی ویندی۔ انہاں دے بال ساری رات روندن، بکھ توں سمدے نہیں۔ جنہاں دی کہیں دے بالاں کوں کھڈیندیاں شام تھی ویندی۔ خدایا کجھ رعایت کر، نمازاں رات دیاں کر دے، جو روزی شام دی پوری کریندیاں شام تھی ویندی، جو روزی شام دی پوری کریندیاں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کئے نی۔ قلم خیرات میری اے، چلیندیاں شام تھی ویندی۔ قلم خیرات میری اے، چلیندیاں شام تھی ویندی۔ صبح بخیر جناب سارے دوستاں نوں صبح دا سلام میرا پہنچ گیا۔ اور صبح دا جیہڑا آغاز ہوندا اے خوبصورت مسکراہٹ نال اور خوبصورت گل دے نال جناب کیتا کرو اپنے بچیاں دے نال۔ کدی وی مزاحیہ طور تے وی جناب بچیاں دے نال، جیہدے نال انہاں دی عزت نفس اتے وار ہو رہیا ہووے، ایہہ گلاں انہاں نال نہیں کرنیاں۔ مزاح دے طور تے وی نہیں کرنی۔ کوئی مذاق نہیں جے ہوندا۔ مذاق ایویں لوگاں نے اپنی غلطیاں نوں سدھارن واسطے بعد دے وچ اوہ کہہ دیندے نیں کہ اساں مذاق کیتا۔ کیونکہ جناب اگر کوئی تہاڈا دوست، تسی کسے محفل دے وچ موجود ہو اور اگر کوئی تہاڈا دوست تہانوں مزاحیہ طور تے وی تہاڈی عزت نفس نال کھلواڑ کرن دی کوشش کرے، سیلف رسپیکٹ نوں جناب اوہ چھیڑ چھاڑ کرے۔ آج منت نہیں آئی، منت آ جاندی جی، منت وی انہاں دی اکھ ای جے ہن کھلنی، آ جائے گی۔ اوہ جناب اگر کوئی کرن دی کوشش کرے تاں اوہنوں فوری ٹوک دینا اے۔ اوہ تہاڈا سچا دوست نہیں ہو سکدا۔ جیہڑی انساناں دے وچ بیٹھ کے، لوگاں دے وچ بیٹھ کے تے مزاحیہ طور تے وی جیہڑا تہاڈے نال مطلب تہاڈی برائی کردا یا مزاحیہ طور تے وی تہانوں اوہ ڈیگریڈ کرن دی کوشش کردا، تہاڈا سچا دوست نہیں جے ہو سکدا۔ میری گل نوں کھچ کے پلے بنھ لینا۔ اگلا شعر تصور علی دے ذمے، انہاں نے سنانا اے، تے اس توں بعد آپاں میں جناب تہانوں، جی تصور علی۔ اس لافتہ کی لاڈلی بیٹی نے شام میں، واہ، قطبوں کی ذوالفقار سے مارا یزید کو۔ اس لافتہ کی لاڈلی بیٹی نے شام میں قطبوں کی ذوالفقار سے، قطبوں کی ذوالفقار سے مارا یزید کو، خود شامیوں کو خبر نہیں۔ خود شامیوں کو شام میں اس کی خبر نہیں۔ زینب نے کس گڑھے میں اتارا یزید کو۔ اس لافتہ کی لاڈلی بیٹی نے شام میں قطبوں کی ذوالفقار سے مارا یزید کو۔ خود شامیوں کو شام میں اس کی خبر نہیں کہ زینب نے کس گڑھے میں اتارا یزید کو۔ خود شامیوں کو شام۔ ہاں جی، بالکل جناب، تسی ایہہ شعر سنیا اے۔ اور جیہڑا یزید آ، اوہ اقتدار اتے اوہ فائز آ، مطلب بادشاہ۔ بادشاہی سدا خدا دی اے، سدا بادشاہیاں میرے رب دیاں نیں، سدا بادشاہیاں میرے مصطفیٰ کریم دیاں نیں، سدا بادشاہیاں انہاں عظیم ہستیاں دے نیں۔ کیا بات ہے، کیا بات ہے جناب۔ احسان بھائی تہانوں بڑی زیادہ داد دے رہے نیں۔ بے حد شکریہ جناب، تسی تصور علی دا مان ودھا رہے ہو، میرا مان ودھا رہے ہو، تصور علی نوں تسی جناب موٹیویٹ کر رہے ہو اس تے کہ ایہہ زیادہ توں زیادہ اس پاسے توجہ دیوے۔ اپنے بچیاں نوں وی جناب پیار محبت نال سکھاؤ گے، سکھ جان گے۔ اور بچیاں دے نال پیار کرنا، ہاں، بچیاں دے نال لڑائی ہوندی اے، لیکن جدوں لڑائی اوہدے نال لڑنی، لڑائی نہیں لڑنی، اوہنوں ڈانٹ پلانی اے تے اس انداز نال اوہنوں پتہ ہووے کہ سانوں ڈانٹ پلائی کیوں جا رہی۔ لیکن ڈانٹ پلاون توں پہلے اس بچے نوں دسنا ہوندا اے کہ اگر توں ایہہ غلطی کیتی تے ایہدی سزا تیرے واسطے ایہہ لاگو اے۔ اگر توں ایہہ غلطی کیتی تے تیری سزا ایہہ اے کہ تیری اساں خرچہ بند کر لینا اے۔ اگر توں ایہہ غلطی کیتی تے تیری سزا اے کہ تینوں چپیڑاں پینیاں نیں۔ اگر توں ایہہ غلطی کیتی تے تیری ایہہ سزا اے۔ اگر اوہدے باوجود فیر بچہ غلطی کردا اے تے جناب اوہدی اوہ سزا جیہڑی تسی مقرر کیتی ہوئی اے، اوہ اوہنوں تسی دینی۔ باقی بچیاں دے نال پیار جیہڑا سمجھیندا نا جیہڑی گل، اوہ سزا نہیں جے سمجھا سکدی۔ ایہہ میں بالکل بڑی کوشش کر کے ویکھ لئی اے۔ جیہڑی سزا بچیاں نوں دینا، انہاں نوں دماغی طور تے تہاڈا باغی بنا دین گے اور بچیاں نے تہاڈے کولوں اپنیاں گلاں چھپانیاں شروع کر دینیاں۔ انہاں نے فیر تہانوں اپنے دل دی کوئی وی گل نہیں کرنی، کیونکہ انہاں دے دل چ اک گل بیٹھ جانی کہ جدوں وی اسی اپنے وڈیاں نال کوئی گل کرنی اے تے جناب انہاں نے سانوں مثبت جواب دیون دے بجائے سانوں جناب ڈانٹ پلا دینی۔ اس واسطے جناب بچے جیہڑے نیں، ایہہ من دے سچے ہوندے نیں، انہاں نال صبح۔ اللہ تعالیٰ تصور علی کو دن دوگنا رات چار گنا ترقی عطا فرمائے، آمین۔ محترم بھائی محمد فیاض عطاری صاحب، اللہ پاک تہاڈے محمد ایان نوں اور تہاڈے بچیاں نوں اللہ پاک ہمیشہ سلامت رکھے تے اللہ کریم انہاں نوں کدی کوئی غم دا سایہ نہ دیوے اور تہاڈا سایہ انہاں تے سلامت رکھے۔ بالکل جی، تصور علی، شعر تسی سنا لیا کہ ہن سناونا ہے؟ تساں سناونا۔ ہن میرا واری، تساں کیہڑا شعر سنایا؟ اس لافتہ کی لاڈلی بیٹی نے شام میں خطبوں کی ذوالفقار سے مارا یزید کو۔ خود شامیوں کو شام میں اس کی خبر نہیں کہ زینب نے کس گڑھے میں اتارا۔ فیر شعر سن۔ علی کا لال پیمبر کا چین زندہ ہے، علی کا لال پیمبر کا چین زندہ ہے، جناب زہرا کا نور عین زندہ ہے۔ علی کی لاڈلی بیٹی، تیری عظمت کو سلام، سنا ہے تیری وجہ سے حسین زندہ ہے۔ علی کی لاڈلی بیٹی، توں وی اوہ پڑھیا نا، علی کی لاڈلی، اوہ پڑھیا نا، میں وی پڑھ رہیا۔ علی کی لاڈلی بیٹی، تیری عظمت کو سلام، سنا ہے تیری وجہ سے حسین زندہ ہے۔ بالکل جناب، بیٹیاں اگر نیک ہون، بیٹیاں وی اولاد نیں، اور اولاد سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دے نال بہت زیادہ محبت فرمیندے ہن۔ جدوں بی بی پاک نے تشریف لے کے آنا تے سرکار دو عالم اپنی بچی دے استقبال واسطے اٹھ کے کھڑے ہو جاندے سی۔ بالکل جناب، بچیاں نوں ڈیگریڈ کرنا اور بچیاں دے نال زیادہ محبت کرنا، ایہہ جناب محبت دی اک کٹوتی جے، ایہہ جناب محبت نہیں ایہنوں سدے، ایہہ اس طریقے نہیں ہونا چاہیدا۔ ٹھیک ہے، بچیاں دا جس طریقے اللہ نے حق مقرر کیتا انہاں نوں اوہ دیو، جیہڑا بچیاں دا حق ہے اوہ انہاں نوں ملنا چاہیدا۔ ہن تیرا نمبر ہے، صلوا علی الحبیب صلی اللہ تعالیٰ علی محمد۔ ہن تہاڈا جی واری ہے، اک شعر سناؤ خوبصورت جیہا، آندا کوئی؟ جی جی، بسم اللہ۔ حسین حد پیمبر دی۔ دوبارہ۔ حسین دی حد عباس اے۔ ہاں۔ ایہہ لفظ وفا دا بہوں چھوٹا اے، ایتھوں کئی گنا ودھ عباس اے۔ اسلام دی عین ضعیفی وچ اسلام دا قد عباس اے۔ بسم اللہ دا نقطہ حیدر ہے، والناس دی شد عباس اے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دوبارہ فیر پڑھیو شعر۔ حسین ہے حد پیمبر دی۔ واہ۔ حسین دی حد عباس اے۔ ایہہ لفظ وفا دا بہوں چھوٹا اے، ایتھوں کئی گنا ودھ عباس اے۔ اسلام دی عین ضعیفی وچ اسلام دا قد عباس اے۔ بسم اللہ دا نقطہ حیدر اے، والناس دی شد عباس اے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ محمد فیاض عطاری صاحب اور احسان بھائی تہانوں بہت زیادہ داد دے رہے نیں۔ بے حد شکریہ تہاڈا جناب۔ بالکل جناب، جیہڑی گل بات کردے پئے، تہانوں پتہ ہے عباس کون ہے؟ حضرت عباس علمدار کون نیں، پتہ جی؟ حضرت امام حسین پاک دے بھائی نیں۔ بھائی نیں۔ لیکن ساری زندگی حضرت عباس نے حضرت حسین نوں بھائی نہیں آکھیا۔ حضرت عباس نے ساری زندگی انہاں نوں اپنا آقا آکھیا ہے۔ اور حضرت حسین پاک فرمیندے ہن کہ عباس، اک واری تے مینوں بھائی کہہ دے۔ تے انہاں نے فرمایا، نہیں جی، میں ام البنین دا بیٹا ہاں، توں فاطمۃ الزہرا دا بیٹا۔ ام البنین کیندی والدہ؟ حضرت عباس۔ حضرت عباس دی۔ تسی ام البنین دے بیٹے ہو، میں ام البنین دا بیٹا ہاں، توں فاطمۃ الزہرا دا لال ہے، اور میری جیہڑی ماں ہے، اوہ تیری ماں دی کنیز ہے، غلام ہے، لہذا میں تیرا غلام ہاں۔ ایہہ جناب علی المرتضیٰ دے دوویں شہزادے نیں۔ بالکل جناب، تہانوں پتہ لگ گیا نا؟ اور بسم اللہ دا نقطہ حیدر ہے تے والناس دی شد عباس ہے۔ بالکل جناب، بسم اللہ دا جیہڑا نقطہ ہے، علی المرتضیٰ۔ دعا قبر بنی ہاشم۔ حضرت عباس دا۔ جی، جی۔ قبر بنی ہاشم۔ ہاں جی، قبر بنی ہاشم۔ اور اب میں شعر اک پڑھ دیواں، سنو گے؟ ہاں جی۔ جناب سنو شعر، فیر شعر نوں یاد وی کیتا کرو جیہڑا میں شعر پڑھاں، اور میں وی اہل بیت دی شعر پڑھ دینا کہ دو جہاں میں سب سے اونچا ہے حسین، دو جہاں میں سب سے اونچا ہے حسین، بے بدل ہے اور یکتا ہے حسین۔ پنج تن کتنے بڑے ہیں سوچیے، پنج تن میں سب سے چھوٹا ہے حسین۔ پنج تن کتنے بڑے ہیں سوچیے، پنج تن میں سب سے چھوٹا ہے حسین۔ اور حسین تیرا جواب کوئی نہیں، تیرے محب نوں عذاب کوئی نہیں۔ تیرا مخالف جتھے وی ہووے، کرے عبادت ثواب کوئی نہیں۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی ساڈی براڈ تے ہو۔ جناب صبح صبح دا وقت ہے، میں چاہنا کہ صبح صبح تہاڈا موڈ فریش ہو جاوے اور تہاڈا سارا دن جیہڑا ہے اوہ جناب ٹھیک طریقے نال گزر جاوے اور میری محنت جیہڑی اوہ رنگ لے آوے۔ الحمدللہ جناب، نویں نویں ویور آ رہے نیں ساڈے یوٹیوب چینل پنجابی وسیب تے۔ نویں نویں جناب لوگ آ رہے نیں اور سبسکرائب کر کے جا رہے نیں اور سانوں امید ہے کہ انشاءاللہ تعالیٰ چینل ترقی کر رہیا ہے اور اسی جیہڑی اپنی ڈیوٹی ہے پوری سر انجام دے رہے ہاں۔ اپنی ڈیوٹی نوں بندے نوں محنت بہترین ہونی چاہیدی ہے۔ اگاں اوہدا صلہ ایہہ خدا دے فیر حوالے ہے۔ اللہ کریم کدی کسے دا صلہ، کدی کسے دی محنت نوں ضائع نہیں کردا۔ اللہ کریم بہت بڑی ذات ہے۔ اللہ کریم 70 ماواں جتنا پیار کردا ہے، تے ساڈی محنت ضائع نہیں کرن گے۔ اور میں تہاڈا تہہ دل توں شکر گزار ہاں، جیہڑے دو چار دوست میرے پکے ویور نیں۔ میری دعا ہے کہ اللہ پاک تہانوں دارین دی خوشیاں دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب محمد فیض عطاری صاحب ماشاءاللہ سبحان اللہ دی داد دے رہے نیں۔ محمد ایان عطاری صاحب، اللہ پاک تہانوں حافظ قرآن بناوے، اللہ کریم تہانوں نیک بناوے اور تہانوں اپنے علاقے دا، اپنے قبیلے دا سردار بناوے۔ اچھا جناب، میں تہانوں اک گل ہور وی دس دیواں، اپنے بچیاں نوں ضرور سکھا دینا، بچیاں نوں بولنا سکھاؤ۔ ایہہ جناب کی بولنا ہے، ایہہ 16 سالاں چ سکھدے نیں، لیکن کتھے بولنا ہے، ایہہ سکھن واسطے پوری زندگی درکار ہے۔ جناب، کتنا عظیم دور میں میرا رسول ہے، کتنا عظیم۔ بالکل جناب، رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان وچ اک میں شعر پڑھ دینا۔ تسی جناب welcome back ہو گیا تہاڈا، اسرار سعید آفیشل، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اللہ پاک تہانوں دارین دی خوشیاں دیوے۔ یہ شعر سنا دیں۔ کیہڑا؟ کتنا عظیم تر۔ اچھا جناب، میں شعر جیہڑے مینوں آؤندے نیں، پنجابی دے شعر میں پیش کر رہیا جناب، جیہڑے شعر مینوں آؤندے نیں اوہ میں ضرور تہانوں سنا رہیا انشاءاللہ تعالیٰ۔ تے کائنات دے رنگ برنگ کھانے، تیری جواں دی روٹی توں وار دیواں۔ کائنات دے رنگ برنگ کھانے، تیری جواں دی روٹی توں وار دیواں۔ لگے وس تاں فلک توں چن لاہ کے، گنبد خضرا دی چوٹی توں وار دیواں۔ لگے وس تاں فلک توں چن لاہ کے، گنبد خضرا دی چوٹی توں وار دیواں۔ عصا ملے جے موسیٰ کلیم والا، تیری ہتھ دی سوٹی توں وار دیواں۔ ملے تاج سکندری سردار مینوں، میں بلال دی ٹوپی توں وار دیواں۔ ملے تاج سکندری۔ تصور علی، شعر سناؤ، تینوں کوئی شعر آؤندا؟ جی جی، تسی وی کچھ اک ادھا پڑھ سناؤ نا۔ بھانڈے دھون لئی ٹر جاندے نیں۔ جناب، بے حد شکریہ، آمین۔ جی، اکھیں ہوندیاں کجھ نبینے جاندے نہیں۔ لوکی شہر پینے جاندے نیں۔ ہاں، انگریزاں دے بھانڈے۔ اکھیں ہوندیاں کجھ نبینے جاندے نہیں، تے سدھی راہ تے لوک کمینے جاندے نہیں۔ اوئے انگریزاں دے بھانڈے دھون لئی ٹر جاندے نیں، کملے لوکی شہر مدینے جاندے نہیں۔ انگریزاں دے بھانڈے، ہاں بالکل جناب، اسے طریقے جناب ہو رہیا۔ بہرحال صبح بخیر دا جناب پروگرام ہے، صبح بخیر۔ صبح دا آغاز اچھے لفظاں دے نال، اچھی مسکراہٹ دے نال تہاڈا ہو چکا ہونا ہے اور صبح دی جیہڑیاں فضاواں نیں اوہ تہانوں اپنی طرف بلیندیاں نیں تے اور بسترا چھڈنا ہے تے فضاواں دا استقبال کرنا ہے تاکہ تہاڈا سارا دن بن جاوے۔ تصور علی صاحب مسجد چوں آئے نیں، تصور علی صاحب کول کچھ پنجابی سن لینے آں۔ پنجابی دی اک نظم وی اسی سندے آں، اوہدے وچ پنجابی دی پوری جیہڑی نقشہ کشی کیتی گئی ہے، اوہ جناب تصور علی صاحب کول اسی سندے آں۔ گل سن میرے ڈھول پنجابی، لکھ پنجابی، بول، ماشاءاللہ بہت خوب، لکھ پنجابی، بول پنجابی۔ اور جناب پنجابی دے اندر تصور علی صاحب کول ایہناں نے جیہڑا نقشہ پیش کیتا ہے، اوہ جناب آپاں سندے آں۔ تسی کتے نہیں جانا، اک پنجابی دا شعر مزید سنو تے تصور علی صاحب نوں تسی سنو گے انشاءاللہ تعالیٰ۔ اس توں بعد میرے کول اک بہت پیاری نظم ہے، پیاری غزل ہے، اگر تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ تہانوں اوتھوں وی کچھ نہ کچھ سکھن نوں ضرور مل جائے گا۔ اور جیہڑا ساڈا پنجاب ہے، سوہنا تے سنکھا پنجاب، ایہناں دیاں جیہڑی پر نور فضاواں نیں، ہواواں نیں جناب، ایہہ جناب تسی ایہناں کولوں ضرور فیض یاب ہویا کرو۔ صبح جلدی اٹھن دی کوشش کرنی، اپنے بچیاں دے نال مسکراہٹ توں اپنی صبح دا آغاز کرنا۔ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ تصور علی صاحب کول اسی سندے آں پنجابی دے حوالے دے نال اور ثقافتی جناب گل بات کرنا چاہندے نیں۔ اور راوی اتے چنہاں دی بولی، راوی اتے چنہاں دی بولی، جاپے ہکو تھاں دی بولی۔ تتر ڈھیر سریلے ہوندن، پر کاں سمجھے گا کاں دی بولی۔ تتر ڈھیر سریلے ہوندن، کاں سمجھے گا کاں دی بولی۔ اوہنوں ویلا بھل جاوے گا، جیہڑا بھل گیا ماں دی بولی۔ اوہنوں ویلا بھل جاوے گا۔ ہماری لائٹ چلی گئی تھی۔ جی، تہاڈا بے پناہ شکریہ، تسی welcome back تہانوں اسی آکھنے آں جناب، تسی دوبارہ براڈ تے تشریف لے کے آ گئے۔ جی آیاں نوں، خوش آمدید۔ بالکل جی، تصور علی پڑھو۔ گلاں تسی وسدے پنجاب دیاں بیلیو، ڈیریاں حویلیاں چ ہوندے تاں رہے ہو۔ واہ۔ وسرن نہ ساتھوں سارے قصے تے کہانیاں۔ لبھ لبھ کے تے ویکھیو۔ رتاں مر جانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ بھوں جدوں پھٹنی او چڑیاں دے چہکنے۔ بھوں جدوں پھٹنی او چڑیاں دے چہکنے، پنڈاں دے پوائیں نال چنبیاں دے مہکنے۔ گھوڑیاں تے کاٹھیاں او پینڈیاں تے پھاٹنے۔ بالاں دے مسیتاں چ سورتاں دے ناظرے، ہالیاں نے سراں چ جھلیاں الانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں، لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ رنگلی گھڑے تھنی۔ نہیں، بھل گئی۔ اچھا، تسی مینوں ایہہ دسو، تساں شعر پہلے پڑھیا کہ گلاں تساں وسدے پنجاب دیاں بیلیو، ڈیریاں حویلیاں چ سندے تے رہے ہو، وسرے نے ساتھوں سارے قصے تے کہانیاں، لبھ کے تے ویکھیو رتاں مر جانیاں، بھوں جدوں پھٹنی، بھوں کینوں سدن؟ صبح نوں، یعنی کہ جس پہلا تارا نکلدا۔ اذان توں وی پہلے، ہاں جی۔ جدوں چڑی آ کے چوکدی ہے ایتھے، چڑی اک چوکدی ہوندی صبح صبح، تسی وی کن دھرنا، اور ایہہ ہر جگہ توں اس چڑی دی ڈیوٹی ہے۔ بھوں پھٹے گی، اوہ چڑی چوکے گی۔ سرائیکی میں بھی سنائیں جیسے شاکر شجاع آبادی کے شعر سناتے ہیں آپ۔ بالکل جناب، شاکر شجاع آبادی دے وی اسی شعر تہانوں سناواں گے، لیکن ایہہ نظم پوری ہو لین دئیے کہ اس نظم وچ تھوڑا جیہا تسی سمجھو کہ تھوڑی جیہی ڈیپلی دی زبان اس طریقے دی استعمال کیتی گئی ہے، جنوں سمجھن وچ تھوڑی جیہی ہو سکدی، لیکن ایہدے وچ لاجک بہت زیادہ ہے کہ بھوں جدوں پھٹنی او چڑیاں دے چہکنے، پنڈاں دے پوائے نال چنبیاں دے مہکنے، گھوڑیاں تے کاٹھیاں او پینڈیاں دے پھاٹنے، بالاں دے مسیتاں وچ سورتاں دے ناظرے، ہالیاں نے سراں وچ جھلیاں الانیاں، لبھ کے تے ویکھیے رتاں مر جانیاں۔ اور پڑھو جیہڑے آندے نے جناب، جیہڑا وی آندا۔ دو تن شعر پڑھ لینا۔ جی، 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 دو تن پڑھ دیو۔ کہ پھلیاں تے گاہ گاہنے، دڑے وی وساونے۔ واہ۔ کھوہاں دیاں واریاں تے ڈگڑے بجاونے۔ بیلیاں چ مجھیاں دے چھیڑواں دے ہاسڑے۔ پھلاں دیاں اودراں توں دیگری اڑینگنا، کاہاں دیاں بوٹیاں چ سرسے دی رانیاں۔ واہ۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ واہ، واہ، واہ۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ تے موئے ہوئے بابے دی مکان اج دیونی، 40 دے سستراں تے مار کے پتھلڑے۔ واہ۔ موڈھیاں تے ہتھ رکھ، پیڑھیاں تے بہہ کے، منہاں تے پلو دے کے گل لگ روونا۔ ہن تے او بھل گئیاں وین وی سوانیاں، لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ برنے دی چھاں تھلے منجیاں تے بہہ کے نپ کے قریشیو کڈھنے قصیدڑے۔ اچھا، برنا کینوں آہندے؟ برنا۔ برنے دی چھاں۔ چل توں پڑھ، میں مڑ تینوں دسنا۔ برنے دی چھاں تھلے منجیاں تے بہہ کے نپ کے قریشیو کڈھنے قصیدڑے۔ آپو ٹاپو کھیڈنا تے ککلی کلیر دی، آلیاں چ رکھیاں تے ہٹ کے نہیں لبھیاں، لیرو تے پٹولے تے او گڈیاں پرانیاں۔ واہ۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ پھنڈیا پنجاب نوں آ جٹاں مال ویلڑے، ٹٹ گئی ونجلی تے مک گئے نے بیلڑے۔ واہ، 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 واہ۔ سدراں دے چوترے تے تیلڑے کھلار دے، جیٹھ دی ہنیری مڈھوں بھنیاں جٹانیاں، لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ واہ، واہ، واہ۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ تے وناں دیاں چھاواں تھلے قبراں چ ستیاں، بودیاں دے بیلیاں دے پیریں ہتھ لا کے، کرنی اے گل میں اچی اچی اک جا کے، اج دے پنجاب وچ جو کچھ بچیا ہے، بکرے دی ماں وانگوں خیر تاں منا او چا لگدا ہے۔ ٹر گئیاں سجناں دے وانگ ہن ہٹ کے پنجاب تے او گھڑیاں نہیں آنیاں، ہٹ کے نہیں آنا جیویں ندیاں دے پانیاں۔ جناب، کیا بات ہے جناب، کیا بات، تہاڈی وی کیا بات ہے جناب۔ تصور علی ایہہ نقشہ کشی کر رہے ہن جناب۔ عاصم پڑھیار صاحب نے، بہت بڑا نام، اوہناں دا کلام پیش کر رہے ہن۔ تصور علی دی روٹی the time ہو گیا، تصور علی نوں میں بھیجن لگا۔ باقی ہن جیہڑیاں گلاں باتاں نے او ساڈیاں ہونیاں نے۔ اچھا، آپو ٹاپو کی ہوندا؟ اڈا کھڈا، میں اج کھیڈنا۔ آپو ٹاپو کھیڈنا توں؟ اچھا، تے آپو ٹاپو کھیڈنا تے کوکلی کلیر دی۔ او کوکلی کلیر دی کی ہوندا؟ اوہدا نہیں پتا۔ اچھا، کوکلی کلیر دی، پگ میرے ویر دی، اس طریقے دے اکھان وی ہوندے ہن۔ کوکلی کلیر دی جا کے آپدی ماں کول پچھ لویں وی کوکلی کلیر دی کی ہوندی۔ جی، ککلی کلیر دی تے اوگاں آلیاں چ رکھیاں تے ہٹ کے نہیں لبھیاں۔ برنا ایک درخت ہوتا ہے۔ بالکل جی، اس درخت دا ہی تے ناں سی۔ اوہ برنے دا کیہڑا درخت ہے؟ برنے دی چھاں تھلے اوہ منجیاں تے بہہ کے۔ منجیاں تے بہہ کے۔ اوہ برنا کی ہوندا جناب؟ برنے دی چھاں کی ہوندی؟ تے ایہہ جناب اس مطلب ککر کی چھاؤں۔ برنا۔ ککر یعنی۔ اچھا۔ فیاض عطاری۔ فیاض عطاری آکھدے پئے نیں، برنے دی چھاں۔ بالکل جی، ٹھیک تسی آکھدے، برنے دی چھاں تھلے۔ مطلب ککر کی چھاں۔ ککر دی چھاں۔ ٹھیک ہو گیا جناب۔ تسی ہن جا کے روٹی کھاؤ، میں باقی دی گل بات کردا۔ بے حد شکریہ جناب، تسی اج تصور علی دا مان ودھایا اور تسی آئے۔ تصور علی جیہڑے نیں، اوہ جناب اج بڑے خوش جا رہے نیں کہ اج چاچو محمد فیاض عطاری صاحب وی اور احسان اور باقی لوگاں نے مینوں اج بڑی داد دتی ہے اور اوہناں نے میری گل دی تشریح وی کردے رہے۔ تہاڈا بے پناہ شکریہ جناب، تسی آؤندے ہو براڈ تے، یقین جانو میری صبح بن جاندی۔ تصور علی اج مسجد چوں جلدی واپس آ گیا تے میں کہیا چلو سبق وی یاد ہو جائے گا اوہدا اور تسی وی محظوظ ہو جاؤ گے۔ تھوڑا تھوڑا اپنے بچیاں نوں جناب ضرور سکھاون دی کوشش کرو۔ اجے تک تاں سانوں خود وی سکھن دی ضرورت ہے۔ سانوں سکھن دی کی ضرورت ہے کہ بچیاں دے نال کدی وی مزاحیہ طور تے وی جناب اوہناں دی بے عزت اوہناں نوں نہیں کرنا۔ اوہناں دی جیہڑی سیلف رسپیکٹ ہے، اوہناں نوں ضرور ملحوظ خاطر رکھنا۔ اگر بچے کول کوئی غلطی ہو جاندی ہے، جیہڑے بچے غلطیاں نہیں کردے، اوہ سکھدے سکھدے کوئی نہیں جے۔ ایہہ گل میری یاد رکھ لینا، اوہ سکھدے نہیں ہن۔ اور بچے the interest we check کیتا کرو بھئی ساڈے بچے دا کی انٹرسٹ ہے، کی کرنا چاہ رہیا، اگے جا کے کی بنے گا۔ اگر اوہناں تے تسی اپنے طرفوں بھار پا دتا تے جناب جیہڑا اوہدا اصل اوہدی جیہڑی سمت ہونی، اس ولوں تھڑک جانا۔ اس دے واسطے اک میں فلم، اک مووی ویکھی سی، تھری ایڈیٹ۔ بچے جیہڑے نیں کم ہور کرنا چاہ رہے سی، ماں باپ نے ہور کم تے لا دتا، اوہ جناب ساریاں نالوں نالائق رہ گئے۔ اور اودوں اوہناں نوں کامیابی ملی جدوں جناب اوہ اپنے انٹرسٹ دے مطابق جیہڑا کم کرنا چاہ رہے ہن، اوہدے اتے جدوں اوہناں نے توجہ دتی۔ بچیاں دے انٹرسٹ نوں وی شامل حال رکھ کے تے اپنے بچیاں نوں بہت بڑا آدمی بناؤ، اور بڑا آدمی بناون وچ ماں باپ دا کلیدی کردار ہوندا ہے۔ اور جناب جیہڑی صبح صبح گل تسی بچیاں نوں یاد کریندے ہو، ایہہ گل بڑی دیرپا گل ہوندی۔ ایہہ جناب بڑھاپے تیکر یاد رہندی، بڑھاپے تیکر ایہہ گلاں نہیں بھلدیاں۔ باقی ماں دی گود توں لگ کے قبر دی گود تیکر، ویسے تاں بندہ، جتنے کہ لوگ نیں سارے ہی سٹوڈنٹ نیں، ساریاں نے پڑھ رہے نیں جناب سارے۔ اور تسی تقریر جیہڑی ہے، میں اس تے گل کرنا چاہ رہیا، اپنے بچیاں نوں بولنا سکھاؤ۔ اگر بولنا نہیں سکھا سکو گے تے جناب اوہ اس طریقے فیر اوہ تقریراں کرن گے جیویں ساڈے وزیر اعظم نے تقریر پیش فرمائی ہے، اوہ کر کے اوہ جناب اس طریقے تقریراں نہ کرنیاں شروع کر دین۔ اس واسطے جناب جیہڑی تقریر ہے اوہناں دی بالکل ویک ہے۔ ساڈے جیہڑے وزیر اعظم دی تقریر ویک ہے، اوہناں نوں جناب رٹی رٹائیاں گلاں جیہڑیاں نیں، ایہہ بالکل چنگیاں نہیں ہوندیاں۔ بچیاں دے اندر، دماغ دے اندر اک نا کیاری ہے، جیہدے اندر اوہ نویں خیال ڈالدے نیں اور اوہناں دا پھل نکلدا ہے۔ اوہ گلاں اگر بچے سامنے تہاڈے رکھدے نیں، تے تسی سمجھ لو کہ ساڈا بچہ ترقی کر چکا ہے۔ اس واسطے اوہناں نوں بولنا سکھاؤ۔ ایہہ نہ سکھاؤ کہ کس لینگویج وچ بولن، اوہ جس لینگویج وچ بول سکدے نیں، جیہڑی بھاشا چ اوہ بول سکدے نیں، جیہڑی ہی آواز چ اوہ بول سکدے نیں، بولنا ضرور آنا چاہیدا ہے۔ اور مقصد ہے اگلے تیکر گل اپنی ڈیلیور کرنا، اوہ کس طریقے اوہ کر رہے نیں اور کس طریقے اگلے تیکر ساڈی گفتگو نوں پہنچا رہے نیں۔ ایہہ جناب بچیاں دے نال ضرور کیتا کرو۔ جناب صبح صبح دی براڈ ہے اور صبح بخیر پروگرام چل رہیا۔ میں نہیں چاہندا کہ کوئی اس طریقے دی میرے کولوں گل ہووے جیہدے نال تہانوں جناب دلی طور تے جناب تسی رنجیدہ ہووو۔ بالکل ایسی کوئی وی گل نہیں کرنی۔ محمد احسان، اپنا احسان علی بھائی، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ بھائی شوکت صاحب، تسی صبح صبح تشریف لے کے آ جاندے ہو۔ محمد فیاض عطاری صاحب، میں تہاڈا بڑا شکر گزار ہاں، تسی میری براڈ تے تشریف لے آؤندے ہو اور بڑا چنگا لگدا ہے۔ تے جتنے کہ احباب، اک بندہ، دو بندے تسی ہو، کیہڑے کیہڑے لوگ سانوں ویکھ رہے نیں، ذرا کمنٹ کر کے ضرور دسنا۔ ایہہ دو بندے تے تسی ہو، تیسرا بندہ کون ہے، میں اوہناں دا نام شامل کرنا چاہ رہیا۔ اور اوہ جناب اجے تیکر ساڈی براڈ تے اوہناں نے کوئی میسج نہیں کیتا تاکہ میں اوہناں دا جیہڑا نام ہے اوہ اپنی براڈ تے اپنے پروگرام وچ شامل کر سکاں۔ لوگ ساڈے نال چار ہو گئے نیں، چوتھا لوگ کون ہے جناب؟ ضرور اپنا کمنٹ کرے تاکہ میں اوہدے نام نوں براڈ اندر شامل کر سکاں۔ باقی میری ٹٹیاں پھٹیاں گلاں میری اپنے مشاہدات نیں، میرے اپنے مشاہدے نیں، میں تہاڈے تے لاگو نہیں کر رہیا۔ تسی اپنی مرضی دے نال اپنے جیہڑے نیں معاملات اوہ سدھارنے نیں۔ میں اک اصلاح دے طور تے گل بات کر رہیا واں تے اپنے بچیاں نوں تے خود وی۔ ایہہ جناب صبر، تحمل اور سوچ وچار، وقت دی گل، موسم دا پھل، ایہہ ساریاں گلاں سکھاؤ۔ اگر محنت نہ آئی تو انکل بھائی احتجاج کریں گے۔ انکل بھائی احتجاج، اگر منت نہ آئی تاں منت بالکل جناب ضرور ویکھ رہی سانوں کسے نہ کسے پاسوں لک چھپ کے، اور آ جائے گی وچ میدان دے، بالکل تھوڑی دیر توں بعد اوہ آئے گی۔ ہو سکدا ہے کہ اوہناں دی اکھ ہی نہ چھیتی کھلی، اجے اوہناں دی صبح ہی نہ ہوئی ہووے، اور صبح ہو جانی چاہیدی ہے۔ تے تسی انہاں نوں بڑا یاد کردے ہو۔ میں منت نوں ساریاں گلاں باتاں دسنیاں نیں کہ محمد فیاض عطاری صاحب اور احسان علی صاحب تہانوں بڑی شدت نال یاد کردے رہے۔ صبح دی براڈ وچ، رات دی براڈ تے لازمی آن گے، اگر ہن نہ آ سکے تاں ہن وی مینوں امید ہے کہ آون گے، کیونکہ جیہڑی کل دی براڈ سی اوہ اسی 9 وجے شروع کیتی سی نا، اس واسطے منت دیاں اکھاں 9 وجے کھل گئیاں سی، اوہ اس واسطے آ گئی۔ ہو سکدا کہ انہاں نے 9 وجے ہی، انہاں دے ذہن وچ ہووے کہ 9 وجے ہی شاید براڈ آنی، اس واسطے اسی اوہ انتظار کر رہے ہاں۔ تہاڈا بے پناہ شکریہ جناب، جتنے کہ احباب میری براڈ تے، اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا جناب تہانوں ترقیاں دیوے۔ محنت جیہڑی ہے، محنت نوں ملحوظ خاطر رکھنا ہے۔ موسم دا کی حالات ہے تہاڈے پاسے، ضرور دس دینا، لکھ کے بھیجنا۔ ساڈے پاسے تے دھند اجے تک برقرار ہے اور کچھ علاقیاں وچ دھند نہیں وی ہے اور ہو سکدا کہ نہ وی دھند ہووے۔ اور تہاڈے علاقے وچ دھند ہے یا نہیں ہے، ایہہ ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اپنے بچیاں نوں کچھ سکھانا ہے تے جناب بڑیاں دا ادب تے چھوٹیاں دا پیار، ایہہ جناب ضرور انہاں دے دل وچ اس دی جگہ دینی ہے۔ احساس بڑی چیز ہے، احساس جیہڑا نا جی، میری مرغی نے نا، اوہنوں سیوے بٹھایا سی، اوہنے بچے کڈھے نیں، چھوٹے چھوٹے بچے کڈھے نیں۔ میں صبح اوہدا مشاہدہ کر رہیا سی، سانجھرے سی، کیونکہ بڑا ہی سانجھرے جاگدے آں۔ میں اوہدا مشاہدہ کر رہیا سی کہ اوہ بچیاں نوں سکھا رہی ہے، چھوٹے چھوٹے بچیاں نوں چگنا سکھا رہی ہے، انہاں نوں پراں ہیٹھ لے کے انہاں نوں اوہ سکھا رہی ہے۔ میں محسوس کر رہیا سی کہ ایہہ ہن ماں اپنے بچے نوں کچھ نہ کچھ سکھا رہی ہے۔ اس واسطے جناب بس اسی اشرف المخلوقات ہاں، انسان ہے، اپنے بچے نوں چھڈ کے کسے دے بچے نوں وی کوئی اچھی گل سکھا دینا، اوہ جیہڑا ساری زندگی اوہ تہاڈی گل تے عمل کرے گا، نیکی کردا رہے گا، اوہدا تہاڈے نامہ اعمال وچ وی حصہ آؤندا رہے گا جناب۔ میں آکھنا ایہہ چاہ رہیا۔ اس واسطے میں صلاح تہانوں دے رہیا کہ جناب اپنے بچیاں دے نال پیار محبت نال جیہڑی شے انہاں نوں سکھاؤ گے، اوہ سکھ جان گے۔ دو چار شعر وی میرے کول نیں۔ جے مظلومو انصاف نوں بھالدے ہو، ملنا عربی دی بارگاہ وچ ہے۔ جے مظلومو انصاف نوں بھالدے ہو، ملنا عربی دی بارگاہ وچ ہے۔ اوہدے نیڑے کوئی چیز نہیں آ سکدی، جیہڑا آ گیا اوہدی پناہ وچ ہے۔ اوہدے نیڑے نہیں چیز کوئی آ سکدی، جیہڑا آ گیا اوہدی پناہ وچ ہے۔ یارو بھلا بے درد نوں کی خبراں، جیہڑا مزہ اک درد دی آہ وچ ہے۔ جیہڑا مزہ اک درد دی آہ وچ ہے۔ جو وی کم کائنات وچ ہو رہیا ہے، کملی والے دی ناصر نگاہ وچ ہے۔ جو کم کائنات وچ ہو رہیا ہے، کملی والے دی ناصر نگاہ وچ ہے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ جی جی، بالکل احسان بھائی، اوہ منت، اوہ جے احتجاج تسی نہ کرو جی، اوہ ضرور آ جان گے۔ ہو سکدا ہے کہ سانوں کسے نہ کسے پاسوں ویکھ وی رہے ہون۔ ابھی منت نے آ کے ناشتے کا بھی پوچھنا ہے اپنے انکل بھائی سے۔ بالکل جی، انہاں نے میرے کول ہو سکدا ہے کہ ناشتے دا پچھن۔ چلو، میرا اتنا خیال کردے نیں، انہاں دا میں بے پناہ شکر گزار ہاں۔ اتنا تے چلو کوئی تے ہے نا دنیا تے جیہڑا میرا وی خیال کردا ہے۔ اور تہانوں اعتراض ہے تے جناب میں اوہنوں منع کر دینا کہ میرے کول کم از کم ناشتے دا نہ پچھیا کرو۔ مدینہ مدینہ ہو گیا جناب۔ بھائی محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اس ویلے نوں کر لے یاد تیرے، جدوں ویہڑے وچ موت آ ڈھکنی ہے۔ ناشتے کے بعد دوپہر کا کھانا بھی پوچھنا ہے اس نے۔ بالکل جناب، اوہ وی ساڈے کولوں ضرور پچھے گی دوپہر دا کھانا۔ اور اک نہ اک بندہ اس طریقے دا ہونا چاہیدا، اتنی پچھ کچھ تے جناب کرن والا کوئی ہونا چاہیدا ہے۔ انہاں نے ناشتہ تہاڈے کولوں وی پچھنا ہے۔ اور انہاں the time میرا خیال ہے اب ہوا چاہتا ہے، ان کا ٹائم، 9 وج گئے نیں اور انہاں دے دماغ دے وچ اک گل ہے کہ شاید 9 وجے ساڈی براڈ آؤندی صبح بخیر، اس واسطے ساڈی براڈ تے نہیں پہنچ سکے اور آن گے ضرور۔ اور انہاں نوں تسی ڈسکس کرنا شروع کر دتا جناب، تسی خود ہی اس توں بے چین ہو۔ تسی مینوں صرف نہ آکھو، تسی دوویں لوگ خود وی اس توں بہت بے چین ہو بھئی اوہ کیوں نہیں آئے اور انہاں نوں آنا چاہیدا۔ اس طریقے دی کوئی گل بات ہے نا؟ تسی ہو نا بے چین تھوڑا تھوڑا، کیونکہ اوہ ساڈے، وہ آپ کا ناشتہ نہیں پوچھتی، وہ کھانے میں کیا کھایا ہے وہ پوچھتی ہے۔ جناب، منت آ گئی ہے، منت آ گئی ہے۔ میرا خیال ہے میرے لئی تے میسج شو نہیں ہو رہے اور نہ ہی کوئی اتے اک مینوں لوگ شو ہو رہیا کہ میرے نال اک ہی لوگ رکیا ہویا ہے کہ ہن کیہڑا خوش قسمت میرے نال جناب بیٹھا ہویا میرے نصیب بھاگ جگاؤن واسطے۔ تے اس ویلے نوں، اچھا جناب، منت کے چائے کے بعد ظہیر بھائی آئیں گے۔ بالکل جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ جیہڑے وی لوگ آ رہے ہو، تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ پیارے دوستو، پاکستان ہے، پاکستان چھڈ کے پوری دنیا تے جناب، آج کل دھوکے بازی دا بازار گرم ہے۔ انکل بھائی نے بھی آگے سے ساگ کا ہی بتانا ہے کہ ساگ کے ساتھ ناشتہ کہ نہیں جی، اج ساگ نہیں ہے۔ اج تاں جناب میں تہانوں پہلے دس دینا، اج ساگ دا کوئی پروگرام نہیں۔ ساگ جیہڑا ہے ساڈی ایہہ پنجابی خاص کر بہت بہترین ڈش ہے۔ احسان بھائی، پیر صاحب خوش ہو رہے ہیں۔ جناب، کس گل تے میں خوش ہو رہیا جی؟ تہانوں ویکھ کے میں تے خوش ہو رہیا کہ تسی میرے نال ہو اور صبح صبح تسی میری خوشی دا سامان کر رہے ہو، صبح صبح تسی مینوں خوش کر رہے ہو۔ یقین جانو، براڈ تے جیہڑے دن وی نہیں آیا، اس دن میری صبح سارا دن صحیح نہیں گزریا۔ ہن میں براڈ تے آیا، میرا سارا دن ہیپی، خوش باش گزر جانا جناب، تہاڈے نال گل بات کر کے۔ جی جی، انکل بھائی بہت خوش ہو رہے۔ احسان بھائی، تہاڈا بے حد شکریہ، تہاڈا میں احسان مند ہاں۔ تہانوں میری خوشی گوارا ہے یا نہیں ہے، ایہہ وی ضرور لکھ کے بھیج دینا۔ بے حد شکریہ۔ تہاڈی خوشی دے نال ہی تے میری خوشی ہے۔ اگر تسی خوش ہو رہے ہو تے جناب میں وی فیر خوش ہونا ہے، میں کیوں نہیں خوش ہوواں؟ بھائی کو تو چار چاند لگ جائیں، یہ منت کی بات ہوتی ہے۔ اچھا، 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 اچھا۔ اچھا، منت دی گل ہووے تے میں، مطلب، تسی غلط پاسے ٹر پئے ہو۔ میرے واسطے تسی انہاں نالوں زیادہ اہمیت دے حامل ہو۔ جیہڑے تسی میرے نال آ کے میرے نال روزانہ براڈ تے رکدے ہو، جناب، تسی میرے واسطے تاں بہت بڑے اہمیت دے حامل ہو، تہانوں خود نوں وی اندازہ ہے۔ تے چار چند لگ جاندے، میں تہاڈیاں گلاں نوں میں سن رہیا بھئی فری چ جناب اسی اوہنوں ڈسکس کر رہے ہاں۔ میں، ایک ایسی گل نہیں ہے جناب، چار چند جا جاندیاں نہیں کہ جناب کیہڑے پاسے لے کے ٹر گئے۔ میں بالکل سیریس آ کے براڈ کر رہیا سی، تسی جناب مینوں ہور پاسے لے کے شوکت بھائی ٹر گئے ہو، تہاڈی مہربانی۔ چلو خیر، بھائی کو چار چند لگ جاندے منت نوں ویکھ کے۔ مرضی آلے ہو جناب تسی، مینوں نا، میرا خیال ہے احتجاج ہو جانا جناب گھر وچ، تسی اس طریقے دی گفتگو نہ کرو۔ ایہہ بعد دے وچ حکومت پاکستان وی براڈ ویکھدی، ہائے مزے۔ اچھا جناب، حکومت پاکستان وی ویکھدی، کوئی ایسا نہ ہووے کہ تسی میرے تے فورتھ شیڈول ہی نہ لوا لینا۔ اچھا جناب، بے حد شکریہ تہاڈا۔ جی احسان بھائی، تسی جناب محمد فیاض عطاری صاحب، احسان بھائی، اور تسی جناب ساڈی مسکراہٹ دا سبب بنے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ بوٹا پٹے گا جیہڑا تاریکیاں دا، ظلمت کرے نہ دور آفتاب کاہدا۔ بوٹا پٹے نہ جیہڑا تاریکیاں دا، ظلمت کرے نہ دور آفتاب کاہدا۔ آوے چمک نہ جیہدے چوں پھل کاہدا، آوے مہک نہ جیہدے وچوں پھل کاہدا۔ منت پیر صاحب کی چھوٹی سی کاکی ہے۔ بالکل جی، اوہ بالکل چھوٹی جیہی کاکی ہے، اور میں تے انہاں نوں اوہ بچیاں طرح ہی ٹریٹمنٹ دینا واں۔ اور میں آخر اوہدا انکل ہاں۔ تے تسی جناب، اوہ ایہہ ہن منت، تسی احتجاج شروع کر دتا وے۔ آ جاندی نہیں، میں انہاں نوں ہن جدوں آئے تے انہاں نوں آکھنا کہ تسی ضرور آیا کرو۔ پوری براڈ تے احتجاج رہیا ہے جی، تہاڈے نہ آون دا، بھئی تسی کیوں نہیں آ سکے۔ بھائی جان، ہم آپ کی خوشیوں میں برابر کے شریک۔ بالکل جناب، تہاڈے منہ تے مسکراہٹ یقیناً ہے، اور جیہڑی کوئی کسے دے کول چیز ہوندی، اگلے نوں اوہی ڈیلیور کر رہیا ہوندا نا۔ تہاڈے کول خوشیاں ہے نیں تے تسی جناب میرے تک ہی پہنچا رہے ہو، تے جناب تہاڈا بے پناہ شکریہ۔ بوٹا پٹے نہ جیہڑا تاریکیاں دا، ظلمت کرے نہ دور آفتاب کاہدا۔ آوے مہک نہ جیہڑیاں پھلاں وچوں، کاہدا کنڈیاں وچ نہ۔ مینوں ایہہ شعر ذرا اڑدا پیا وے، میں تہانوں بعد سنائنا واں۔ بھائی جان، ہم آپ کی خوشیوں میں، اچھا جناب، واہ جی واہ۔ پوری 21 سال کی کاکی۔ ایتھے 90، 90 سال دے میں کاکے ویکھے نیں، تسی 21 سال دی کاکی تے حیران ہو گئے ہو۔ اچھا جی، پوری 21 سال کی کاکی تے تسی حیران نہ ہووو۔ تے اوہنوں آپاں کیوں ڈسکس کر رہے ہاں آپاں جناب؟ بہرحال کوئی نہ کوئی بہانہ تاں ہوندا ہے نا گل بات کرن دا۔ اچھا، ایہنوں آپاں جیہڑی آپاں گفتگو دے متعلق کر رہے ہاں، ایہہ وی ضرور سوچ لینا کہ ایہہ غیبت وچ شامل نہ ہو جاوے اور اسی خواہ مخواہ دے اسی گناہگار نہ ہو جائیے۔ ایہہ جناب غیبت وچ وی شامل نہ ہووے اور کسے دے اتے ویکھ کے وی کسے دے اتے مسکرانا یا کسے نوں طنزیہ گل کرنی، ایہہ غیبت دی اک شاخ ہے۔ ایہہ اس توں پرہیز رکھنی۔ اگر بطور مزاح اگر ایہہ کر رہے ہیں تو فیر تو چلو ٹھیک ہے۔ بطور مزاح دا مطلب ایہہ کہ جدوں اوہ تشریف لے کے آون، اوہدے سامنے وی ایسی گلاں کر لئیے تے فیر تے جناب ایہہ غیبت نہیں ہے۔ اگر اوہناں دے سامنے اسی ایہہ گلاں نہیں کراں گے تے فیر ایہہ غیبت وچ شامل ہو جان گیاں۔ اس واسطے جناب اسی اپنی وی کوئی گل کریے۔ تے اللہ پاک ہمیشہ تہانوں سلامت رکھے۔ اور تسی ساڈے نال جناب براڈ تے 1 گھنٹہ پورا تسی گزاریا، میں تہاڈا بڑا شکر گزار ہاں۔ بوٹا پٹے نہ جیہڑا تاریکیاں دا، ظلمت کرے نہ دور آفتاب کاہدا، آوے مہک نہ جیہدے چوں پھل کاہدا، کنڈیاں وچ نہ کھڑے گلاب کاہدا۔ مزے نیند وچ دیوے ہزار بھاویں، کھلے اکھ جے روے تے خواب کاہدا۔ کشتا ہویا جو عشق رسول اندر، لینا اوہدا نکیراں حساب کاہدا۔ جناب، سوری، معذرت چاہنا کہ اوہ بشیرے دی کال آ گئی۔ بشیرہ 7272 والا جیہڑا نا، اوہ جناب کال اوہنے کیتی تے ایہدی وجہ نال۔ لگتا ہے منت چھپ چھپ کے دیکھ رہی ہے۔ اوہنوں چھپن دی کیہڑی ضرورت ہے؟ اوہ آوے گی وچ میدان دے۔ مجھے بھی ایسا ہی لگ رہا ہے بھائی جان کہ وہ چھپ کر دیکھ رہی ہے۔ اوہ چھپ کر کیوں ویکھے گی؟ منت آوے گی وچ میدان دے۔ اوہ جناب ڈرن والی بالکل کاکی نہیں ہے۔ چھوٹی ضرور ہے لیکن اوہ ڈردی نہیں ہے، اوہ آوے گی وچ میدان دے۔ اس چھوٹی نے آنا ہے میدان وچ، تسی ویکھ لینا۔ اور تہاڈا اندازہ، ویسے میں تہاڈے اندازے نوں سلیوٹ پیش کرنا، اندازہ تہاڈا بالکل 100% ٹھیک ہے کہ منت تے ظہیر بھائی ایہہ آپس وچ مطلب بھین بھائی نیں یا کہ آپس دے وچ انہاں دے۔ بہرحال، اوہ کہہ رہے سی کہ میں ظہیر نوں نہیں جاندی، لیکن تسی کہہ رہے ہو کہ اوہ ظہیر نوں جاندے نیں۔ بہرحال، تہاڈا ہونا ہے کوئی اوہناں نال رابطہ روبطہ ہونا ہے۔ میں تے فیر براڈ تے آ جو جانا واں۔ اور دھون چکے گا جتھے فرعون کوئی، وجدا اوتھے کلیم دا ڈنڈا رہنا۔ جانے ٹٹ ترازو نیں باطلاں دے، ہکو ٹھیک اسلام دا کنڈا رہنا۔ جنی دیر نیں آقا زمین اتے، اُنی دیر تک دوزخ وی ٹھنڈا رہنا۔ ہونے سرگوں پرچم ساریاں دے، اچا ناصر حضور دا جھنڈا رہنا۔ اچا ناصر حضور دا جھنڈا رہنا۔ بے حد شکریہ محمد فیاض عطاری صاحب، محمد احسان صاحب، تہاڈا میں بے پناہ شکریہ۔ ہاں جی، منت تو میری اور احسان بھائی کی ماموں کی بیٹی ہے۔ اچھا، اچھا، تہاڈے ماموں دی بیٹی۔ تسی فیر مینوں ایہہ وی نہیں دسیا کہ اوہ تہاڈی ہی ہے۔ تسی میرے نال فیر پرینک کر رہے نا تسی۔ اچھا۔ ماشاءاللہ جناب، سبحان اللہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کدی ایہہ رشتے داریاں جیہڑیاں نیں، رشتے داریاں تے آپاں تھوڑی جیہی گل کر لینے آں۔ احساس دا رشتہ ہوندا جے، احساس اگر انسان دے اندر ہے تے جناب غیر وی اپنے ہوندے نیں، اگر احساس چلے جاون تے فیر بھائی وی اپنا بھائی نہیں رہندا۔ جس بھائی دی بغل وچ چھرا ہووے تے جناب اوہ کہ فیر کاہدا بھائی؟ آپ نے ماموں کی بیٹی بنا دی تو ذمہ داری ہماری دونوں کے اوپر بھی آ جائے گی۔ اچھا جی، تسی بالکل جناب باقی دے جیہڑے معاملات نیں، اوہ فیر تسی خود سنبھالنے نیں۔ اگر اوہنوں ماموں دی بیٹی نوں فیر تسی خود ہی سنبھالنا ہے۔ اوہ مینوں آ کے انکل بھائی اوہ بولدی ہے، انکل تے میں تاں چلو ہاں، انکل بھائی اوہ مینوں آ کے بولدی تے مینوں بڑا اچھا لگدا۔ اس واسطے نہیں، نہیں، ہم ذمہ دار نہیں ہیں منت کے۔ تسی ذمہ دار رہے ہو اوہناں دے جی، تسی ذمہ دار کیوں نہیں ہو؟ تسی ہن تک تے ذمہ دار، پوری براڈ تے تسی اوہناں دی جیہڑی سیٹ ہے اوہ خالی نہیں چھوڑی۔ منت گوجرانوالے دے توں نیں اور اوہناں دا کی اوہ سددے نیں جناب، بہاؤالدین، منڈی بہاؤالدین، اوتھے وی اوہناں دا تعلق ہے۔ تے اوہ ہن تک تاں تسی اوہنوں ڈسکس کردے رہو، مطلب اوہناں دی سیٹ تاں تسی لے کے بیٹھے رہے ہو نا۔ منت ہنے آئے گی میدان وچ، میں تھوڑی دیر توں بعد اوہ منت نے میدان وچ آ جانا جناب۔ بہت شکریہ۔ ذرا دس کھاں سورجا، کیوں تینوں کملی والے حبیب نے موڑیا سی؟ نہیں، نہیں، انکل بھائی نہیں، وہ کہتی ہیں انکل جی، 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 انکل جی۔ اچھا جناب، انکل بھائی تے میں آسان کہہ رہیا نا۔ انکل بھائی پھر ذمہ دار ہیں۔ انکل بھائی، احسان بھائی، تسی جناب نا، تسی ایہہ خود ہی ذمہ داریاں سنبھالو، خود ہی ذمہ داریاں تسی ایہہ سمیٹو جناب۔ تے اوہنوں آپاں ہن تک، مطلب، اوہ اپنے نال شامل حال رہی ہے، محبت دا وی اک رشتہ ہوندا ہے، اور آپاں اوہناں نال محبت کر رہے ہاں تے اوہناں نال مطلب رشتہ اپنا قائم ہے۔ ایہہ خبراں اوہناں تک پہنچ وی رہیاں ہونیاں ایہہ گل، کیونکہ دلاں نوں راہ ہوندے نیں نا، تسی جس بندے دے متعلق جس طریقے دے نال سوچدے ہو، اوہ بندہ تہاڈے متعلق اس طریقے سوچنا شروع کر دیوے گا، آٹومیٹک۔ مطلب دلاں نوں راہ ہوندے نیں۔ تسی کسے نوں محبت دی نگاہ نال ویکھو گے، اوہ بندہ تہانوں محبت دی نگاہ نال ویکھن لگ جائے گا۔ تسی کسے نوں جس نگاہ نال ویکھو گے، اوہ بندہ، کیونکہ دلاں نوں رستے ہوندے نیں۔ احسان علی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے اور اللہ ہمیشہ تہانوں سلامت رکھے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ڈیوٹی دا کی ٹائم شروع ہوندا جناب؟ میں تہاڈا زیادہ ٹائم نہ لے۔ اچھا، میں کدی کدی سوچنا کہ میں ایہناں the time زیادہ، فیر مینوں کسے بندے نے مشورہ دتا، آہندا، یار تسی براڈ پوری کیتی کرو، اگر کسے نوں کم ہویا تاں جناب تہانوں دس کے اپنا کم کر لئے گا، تے تسی اپنی جیہڑی ڈیوٹی اوہ پوری دتی کرو۔ میں کہیا، جی ٹھیک ہے، اگر کوئی کم ہووے جناب، ڈیوٹی جلدی ہووے تے جناب تسی اپنی ڈیوٹی نوں انجوائے کرنا ہے۔ پانی وچ مدھانی دا کی فائدہ؟ ہم منت کو اسی نگاہ سے دیکھتے ہیں۔ ایسی دی گل ہے۔ اچھا، اچھا، تسی بڑی سوہنی نگاہ نال ویکھدے ہو۔ اچھا، پانی وچ مدھانی دا کی فائدہ؟ ایویں پانی نوں رڑکنا چاہیدا نہیں۔ پانی وچ مدھانی دا کی فائدہ، ایویں پانی نوں رڑکنا چاہیدا نہیں۔ لا کے سچیاں نال پریت سچی، ثابت رہیے فیر تھڑکنا چاہیدا نہیں۔ جیہڑے شیشے وچ سوہنے دا عکس ہووے، اس شیشے نوں تڑکنا چاہیدا نہیں۔ بھاویں یار دی گلی دا کتا ہووے، ناصر اوہنوں وی جھڑکنا چاہیدا نہیں۔ بھاویں یار دی گلی دا کتا ہووے، ناصر اوہنوں وی جھڑکنا چاہیدا نہیں۔ براڈ جناب خالی ہو گئی، جاون توں پہلے مینوں ساریاں نے دس کے جانا ہے کہ تسی جان لگے ہو۔ حافظ ناصر صاحب وی اج تشریف لے کے نہیں آئے، اوہدی وی اڈیک ہے جناب۔ حافظ ناصر صاحب نوں وی تسی یاد کر لیندے۔ تہانوں منت کیوں یاد رہی تے حافظ ناصر کیوں نہیں یاد رہیا؟ محترمہ صغریٰ بتول صاحبہ کیوں نہیں یاد رہیاں؟ جیہڑے ساڈے پکے ویور نیں، جیہڑے ساڈے نال براڈ تے آؤندے نیں، جناب محترمہ صغریٰ بتول صاحبہ تہانوں یاد کیوں نہیں نیں؟ حافظ ناصر صاحب تہانوں یاد کیوں ہے، کیوں نہیں آیا؟ بھائی محمد عباس بھٹی صاحب تہانوں یاد کیوں نہیں آئے؟ بس اوہ جمعہ جمعہ 8 دن نہیں ہویا، تہانوں منت نے اتنا تہاڈے دل وچ گھر کر لیا کہ ہن تسی اوہنوں بھل ہی نہیں سکدے پئے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈے دل وچ وی منت نے گھر کیتا۔ احسان بھائی، تہاڈے دل وچ وی منت گھر کر گئی ہے۔ وہ تو روز آتے ہیں رات کو۔ جی، اوہ رات نوں آؤندے نیں۔ ہن ایہہ اج دی براڈ تے نہیں نا، رات نوں تاں منت وی آئی ہے۔ رات نوں تے ایہہ تاں کوئی پالیسی چل رہی، کوئی پالیسی دے تحت تسی گل بات کر رہے ہو۔ منت نے 2 دن آ کے تہاڈے دلاں دے وچ اپنے پیار دے ایسے بوٹے، اوہناں نے پھل مہکائے نیں کہ خوشبو جناب تہاڈی براڈ تے نظر آ رہی۔ تے حافظ ناصر صاحب تے دوسرے محترمہ صغریٰ بتول صاحبہ اور باقی لوگاں نے کیوں نہیں اوہ آ سکے ایتھے؟ اوہناں دے دل دے وچ تہاڈی کیوں نہیں، تہاڈے منہ چ کیوں گل نہیں نکلی؟ تہاڈے کول میں جواب پچھنا جناب، تسی جواب دے دینا۔ رک جا تیری قضا دیاں چند گھڑیاں، پچھے رج رج کے مینوں لٹی جاویں۔ رک جا تیرا قضا دیاں چند گھڑیاں، پچھے رج رج کے مینوں لٹی جاویں۔ صرف دید محبوب دی کرن دے، فیر توں زندگی دا بوٹا پٹی جاویں۔ ایہہ ہوا مدینے دا واسطہ ای، چھیتی مار کے طیبہ ول جھٹی جاویں۔ آؤندی وار مدینے چوں خاک لے کے ناصر شاہ دی لاش تے سٹی جاویں۔ وہ اسی گھر میں رہتی ہے۔ وہ تو روز آتے ہیں رات کو۔ سلمان بھائی بھی نہیں آ رہے 2 دن سے۔ جی، سلمان بھائی ضرور آون گے، اوہناں دا وی تھوڑا جیہا ہوندا، اوہناں نوں پرابلم ہوندا، جیہدی وجہ توں اوہ نہیں آ رہے، اوہ ضرور آون گے ان شاء اللہ تعالیٰ۔ اوہناں نوں بجلی دا بہت پرابلم، اگر بجلی نہیں تاں اوتھے نیٹ نہیں۔ اور مینوں اوہناں the message آیا سی صبح فرسٹ ٹائم کہ ساڈے کول بجلی نہیں، اسی شاید تہاڈی براڈ تے نہ آ سکیے۔ بجلی نہیں تاں اوتھے نیٹ نہیں ہوندا، کیونکہ اوہناں دی وائی فائی ہوندی ہے اور بجلی توں علاوہ وائی فائی نہیں چلدی۔ جناب، میرے ورگا تے گناہگار کوئی نہیں، جدوں ہتھ بنھ کے اعتراف کیتا، اس ویلے سرکار نے کرم کر کے عیباں میریاں دا کھاتہ صاف کیتا۔ بار بار کچجیاں کچج کیتے، بار بار لجپال نے معاف کیتا۔ کئی وار تصور دے وچ ناصر روضے پاک دا میں طواف کیتا۔ کئی وار تصور دے وچ ناصر روضے پاک دا میں طواف کیتا۔ تہاڈا بے پناہ شکریہ جناب، تسی صبح صبح میری مسکراہٹ دا سبب بنے۔ اللہ پاک تہاڈیاں مسکراہٹاں سلامت رکھے، تہاڈے بچیاں نوں سلامت رکھے، تہانوں سلامت رکھے اور تہاڈے پورے قبیلے نوں اللہ پاک اپنے امان وچ رکھے۔ کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب، جیہڑے زیادہ محبتاں جتیندے نیں، انہاں دی نفرتاں وی بہت زیادہ خطرناک ہوندیاں نیں۔ جیہڑے لوک زیادہ محبت جتیندے نیں، زیادہ محبت کردے نیں، انہاں دی نفرت کولوں وی جناب بچ کے رہنا چاہیدا اے۔ کدی اس بندے دے اُتے اعتبار نہ کرو جیہڑے بندے نوں تسی غصے دی حالت وچ نہیں ویکھ سکدے ہو۔ اگر کوئی تہاڈے نال ریلیشن وچ ہے، تہاڈے نال اگر کسے دا پیار محبت ہے، آن جان ہے، کوئی فیملی ممبر ہے، جتنے تکر تسی اوہدے غصے نوں محسوس نہیں کر لیندے، اتنے چر اس تے اعتبار نہ کرنا۔ اگر غصے دی حالت وچ وی اوہ ثابت قدم رہوے، تے فیر اوہنوں زندگی وچ کدی وی نہ کھونا۔ اوس رنگا قیمتی انسان تہاڈی زندگی چ دوبارہ نہیں آئے گا۔ غصے دی حالت وچ اپنے آپ نوں سٹیبل رکھنا، اور غصے دی حالت وچ بہترین انسان اوہ ہوندا اے کہ جنہوں غصہ لیٹ آوے تے صلح جلدی ہو جاوے، اوہ بہترین انسان ہوندا اے۔ اور میں کی گل کرنا چاہ رہیا سوں، میں ایہہ گل بات ایہہ کرنا چاہ رہیا سوں کہ اک نیک تے پاک انسان، اوہنوں صرف اور صرف اپنے بیوی بچے ہی خوبصورت لگدے نیں، باقی دے بیوی بچیاں نوں اوہ فیر اپنے بچیاں دی نگاہ نال ویکھدا اے کہ مطلب اپنے بچیاں نوں اگر اوہ غلط مت نہیں دیندا، تاں دو کسے دے بچیاں نوں وی غلط مت دیون دی کوشش نہیں کرے گا۔ اگر اوہ اپنی بیوی دی عزت کردا اے، تے اوہ ایویں سمجھے گا کہ اگلے دی وی گھر دی عزت ہی ہے۔ بالکل درست کہا آپ نے، بالکل جناب۔ اک شعر مزید وی ہے میرے کول، اوہ وی میں تہانوں سنا دیواں۔ تسی میرا خیال تھک تے نہیں گئے؟ ایتھے جناب اج دی براڈ دا آپاں اختتام کر رہے ہاں، کیونکہ وقت ہو گیا ختم، 11 منٹ اُتے ہو گئے نیں۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ یار زندہ صحبت باقی، اگر زندہ رہے تے انشاءاللہ تعالیٰ ملدے رہاں گے۔ اگر جناب میں براڈ تے آؤندا رہواں تے سمجھ لینا کہ جناب میں آ رہیا، اگر جیہڑے دن نہ آواں سمجھ جانا کہ جناب پیکج مکا ہے۔ اپنا خیال رکھنا اور منت دا وی خیال رکھنا۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ جناب۔ اجازت دیو، انشاءاللہ تعالیٰ ملدے ہاں رات نوں 8 وجے دوبارہ، سیم چینل، سیم بندہ اور نویاں گلاں باتاں۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔